اتق اللہ ولا تفز الخاتم الا بحقها۔ ارے نوجوان اللہ تو ڈر جا، اللہ پاک نے اس کام نو حرام قرار دیتا ہے، ولا تفز الخاتم الا بحقها، الا بحقها، اے کام نہ کر، اللہ نے اس کام نو حرام قرار دیتا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حور مقصورات فی الخیام۔ اج دے اس عظیم الشان بابرکت عنوان سب تو پہلے نبی علیہ الصلوۃ والسلام دی ایک پیاری حدیث تواڈے سامنے پیش کرنا۔ نوجوان بچے طالب علم اگر چاہن تے حدیث پاک دی تصویر لے لین۔ حدیث مبارک کتاب دا نام مسند امام احمد بن حنبل ہے۔ میں صدقے جاواں نبی رحمت امام کائنات صلی اللہ علیہ وسلم تو پیارا اعلیٰ افضل محسن تے مربی کائنات دے اندر نہ کو آیا ہے تے نہ آئے گا۔ حدیث پاک اس طرح میں میں ہن پڑھ کے سنان لگا۔ ایک بندہ آیا، آ کے تے عجیب سوال کر دیتا۔ سوال یہ کیتا، اذن لی بالزنا، پیارے نبی علیہ السلام منو زنا دی اجازت دے دیو، بدکاری دی۔ سارے صحابہ پریشان بھی یہ بندہ کون ہے، کیویں دی گل کردا ہے، کی انہیں سوال کیتا ہے۔ آپ نے فرمایا پریشان نہ ہوو، ناراض نہ ہوو، اس بندے نو سوالی نو سوال کرنے والا سوال کر دیندا ہے، اگوں پھر معلم دا کام ہے
کہ اس سوالی دا جواب دے آسن طریقے نال۔ میں صدقے جاواں ما رأیت معلما قبلہ ولا بعدہ، کائنات دے اندر آپ جیسا معلم نہ آیا نہ آئے گا۔ آپ نے 5 عورتوں دا نام لیا، 5 خواتین دا، فرمایا بہ جا میرے کول، اس طرح تسلی نال بٹھا لیا تے فرمایا کیا تم پسند کرنا اتحبہ لأمک، تو چاہنا ہے کہ تیری ماں نال کوئی زنا کرے؟ کہنے لگا جی نہیں، اے تے میں نہیں چاہتا۔ فرمایا وَلَلنَّاسُ يُحِبُّونَهُ لِأُمَّهَاتِهِمْ، کوئی بندہ اے نہیں چاہتا کہ میری ماں نال کوئی زنا کرے۔ پھر آپ نے دوسرا فرمایا اتحبہ لابنتک، تو چاہنا ہے کہ تیری بیٹی نال کوئی زنا کرے؟ کہنے لگا جی نہیں، اے تے میں نہیں چاہتا۔ فرمایا اسی طرح ہی وَلَلنَّاسُ يُحِبُّونَهُ لِبَنَاتِهِمْ، لوگ کوئی بندہ اے نہیں چاہتا کہ میری بیٹی نال کوئی زنا کرے تے بدکاری کرے۔ آپ نے تیسرا سوال کیتا اتحبہ لأختک، تو چاہنا ہے کہ تیری ہمشیرہ نال کوئی زنا کرے؟ کہنے لگا جی نہیں۔ فرمایا وَلَلنَّاسُ يُحِبُّونَهُ لِأَخَوَاتِهِمْ، اسی طرح ہی لوگ کوئی نہیں چاہتا کہ میری ہمشیرہ نال، میری بہن نال کوئی زنا کرے۔ آپ نے چوتھا سوال کیتا أَفَتُحِبُّهُ لِأَمَّتِكَ، تو چاہنا ہے کہ تیری پھوپھی نال کوئی زنا تے بدکاری کرے؟ کہنے لگا جی نہیں۔ فرمایا اسی طرح ہی لوگ نے وَلَلنَّاسُ يُحِبُّونَهُ لِأَمَّاتِهِمْ، اپنی پھوپھی واسطے کوئی بندہ نہیں چاہتا کہ یہ نال کوئی زنا کرے۔ 5ویں تے آخری عورت جدا آپ نے نام لیا، فرمایا اتحبہ لخالتک، تو چاہنا ہے تیری خالہ نال کوئی بندہ زنا کرے؟ کہنے لگا جی نہیں۔ فرمایا اسی طرح ہی لوگ بھی پسند نہیں کرتے۔ 5 عورتوں دا نام لیا، ماں دا، بیٹی دا، ہمشیرہ دا، پھپھو تے خالہ دا۔ پھر آپ نے اپنے رب کولوں 3 دعاواں منگیاں، اللہم اغفر ذنبہ وطہر قلبہ وحسن فرجہ۔ اللہ سونیا میرا کام تے سمجھانا سی تے بڑے آسن طریقے نال سمجھا دیتا ہے، یا اللہ اس جوان دے گناہ معاف کر دے۔ دوسری دعا اللہ سونیا اے دے دل نو پاک کر دے، تے تیسری دعا اللہ سونیا اے دی شرمگاہ نو پاک کر دے اور اینو پاک دامن رہن دی توفیق عطا فرما۔ 3 دعاواں منگیاں۔ میں صدقے جاواں پیارے آقا دی دعا دا پھر اثر ہویا۔ حدیث پاک اندر موجود ہے کہ اس جوان نے پھر ساری زندگی کسی غیر عورت تل نظر اٹھا کے دیکھے ہی نہیں۔ اللہ اکبر، ما رأیت معلما قبلہ ولا بعدہ۔ اللہ پاک نے اپنی پاک کتاب دے اندر جناب موسیٰ علیہ السلام دا تذکرہ کیتا۔ آپ مصر تو مدین جا رہے سن، رستے اندر دیکھیا کہ کچھ لوگ نے اپنے اپنے جانوراں پانی پلا رہے نے۔ 2 خواتین اپنے جانوراں پانی نہیں پلا رہیاں، ایک سائڈ تے ہو کے تے کھڑیاں نے۔ آپ نے انہاں تو سوال کیتا کہ تسی پانی نہیں پلا رہیاں؟ کہن لگیاں اسی اے لوکاں دے نال شانہ بشانہ تے کندھے نال کندھا اے نہیں اسی کر سکدیاں، اے لوگ چلے جان گے پھر اسی پانی پلاواں گیاں۔ باپ ساڈا بہت زیادہ ضعیف تے بزرگ ہے، اس واسطے وہ پانی پلا دیتا۔ موسیٰ علیہ السلام نے وہ خواتین دوویں اپنے گھر چلیاں گئیاں، جا کے اپنے باپ نو سارا قصہ
واقعہ سنایا ابا جی اس طرح ایک جوان ہے انہیں ساری بکریاں نو پانی پلایا ہے. پھر باپ نے بھیجیا کہ جاؤ اس جوان نو بلا کے لے آؤ. صدقے جاواں اس عورت دی چال عرش والے رب نو اینی پسند آئی کہ اپنے قرآن دا حصہ بنا دیتا. توجہ میری طرف. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. فجاءته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا. فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين. فجاءته إحداهما تمشي على استحياء. انہاں دونوں وچوں ایک آئی چال چل دی. کیڑی چال؟ حیا والی تے بہت زیادہ حیا والی. قاری امین صاحب اللہ دے پیارے بندے جاندے نے ایک ہوندا ہے حیا ایک ہوندا ہے استحیاء. استحیاء دا معنی بہت زیادہ حیا. فجاءته إحداهما تمشی علی استحیاء. اللہ پاک نے لفظ حیا نہیں بولیا بلکہ استحیاء. استحیاء دا معنی بہت زیادہ حیا. اللہ منوں تے تانوں تے ساڈے گھراں والیاں نوں ساریاں نوں نصیب فرمائے. اے جے چال جدوں بندہ ٹردا ہے نا تے پتہ لگ جاندا ہے اے دے اندر کی ہے. اے دے اندر کی ہے او دی چال دس دیے. نہ نام پوچھو نہ برادری نہ کنبہ نہ قبیلہ کیڑے شہر دا ہے تیری برادری کیڑی ہے او دی چال تو پتہ چل جائے گا. اللہ دا قرآن بولدا ہے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. اللہ دے بندے رحمان دے پیارے الذین یمشون علی الارض ہونا جدوں چل دے نے انہاں دی چال تو پتہ چل جاندا ہے اے شرم و حیا والا اللہ پاک دا لاڈلا تے پیارا بندہ اے رحمان دا بندہ کہ شیطان دا بندہ ہے. نہ برادری نہ کنبہ نہ قبیلہ کوئی بات نہ پوچھو صرف وہ دی چال چلن ویکھ لو تے سارا واقعہ سامنے آ جائے گا. وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. تے اس جگہ تے اگے جا کے اللہ دا قرآن سنو ذرا توجہ میری طرف. اے جوان نو جگا دیو سون لگ پیا جاگ پترا جاگ. فرمایا والذین لا يدعون مع اللہ الہا آخر ولا يقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا يزنون. والذین لا يدعون مع اللہ الہا آخر اللہ پاک دے پیارے بندے اللہ پاک نال شرک نہیں کرتے. وہ وحدہ لا شریک ہے اس مالک دا شریک کوئی نہیں داتا دستگیر کرنی بھرنی والا وہ اللہ وحدہ لا شریک ہے. والذین لا يدعون مع اللہ الہا آخر ولا يقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما. اللہ دے پاک پیغمبر کو سوال کیتا گیا سونے نبی جی اے دسو ای الذنب اعظم عند اللہ. اللہ
اللہ دے ہاں کیڑا جرم ہے کیڑا گناہ ہے جڑا سب تو بڑا ہے؟ فرمایا ان تدعو للہ ندن وہو خلقک، اللہ پاک دا شریک بنائے حالانکہ اللہ نے تینوں پیدا فرمایا۔ قلت ثم ایون، تے دوسرا سوال اللہ دے نبی جی شرک تو بعد کیڑا گناہ جڑا سب تو بڑا؟ فرمایا ان تقتل ولدک خشیت ان یاکل ماک، اپنی اولاد نو اس ڈر تو مار دے میں کل نو روٹی کتوں کھان گے۔ تے تیسرا سوال کیتا فرمایا ان تزانیا حلیلت جارک، اپنے ہمسائے دی عورت نال بدکاری کرنے زنا کرنے۔ جڑے بندے رحمان دے نہ شرک کردے نے نہ کسے نو ناجائز قتل کردے نے تے نہ یو بدکاری کردے نے پاک دامن، جیڑا بندہ پاک دامن ہے او دا ٹھکانہ اللہ دی جنت ہے، تے جیڑا بندہ ناپاک ہے او دا ٹھکانہ تے جہنم ہے۔ فرمایا والذین لا يدعون مع اللہ الہا آخر ولا يقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا۔ اللہم اغفر ذنوبنا، اللہ سونیا ساڑے گناہاں نو معاف فرما دے، اللہ سونیا ساڑے دلاں نو پاک فرما دے، اللہ سونیا ساڑی شرمگاہاں نو اس طرح بنا دے جس طرح تو راضی ہوئے تے پسند کرے۔ آپ نے تینہ بندیاں دا تذکرہ کیتا، میں صدقے جاواں ترے بندے جنہاں نو اللہ دے پاک پیغمبر نہیں جان دے، کوئی صحابی نہیں جاندا تے تسی نہیں جان دے۔ جناب جبریل آئے آسمانہ تو، اللہ دے نبی جی اللہ پاک نے تینہ بندیاں دا تذکرہ فرمایا ہے۔ وہ بندے کیڑے؟ انہاں دا تعارف سن لو تے انہاں دی پہچان سن لو۔ ترے بندے اللہ دے سونے نبی نہیں جان دے، اللہ پاک نے بھیجیا، جناب جبریل نو بھیجیا۔ آپ نے انہاں تینہ بندیاں نو ویکھیا نہیں، انہاں دا نام نہیں سنیا، انہاں دے علاقے تو نہیں واقف۔ آسمان تو جناب جبریل آئے، آ کے خبر دیتے بینما ثلاثۃ نفر، جناب جبریل اللہ دے نبی جی تین بندے پچھلیاں قوماں دے اللہ دے نبی جانتے نہیں، او اللہ نو ایڈے پیارے ایڈے چنگے کہ اللہ نے جناب جبریل نو بھیجیا، جا جبریل میرے سونے حبیب نو انہاں تینہ بندیاں دی گل سنا کے آ۔ وہ ترے بندے کیڑے سفر کر رہے نے، سفر کردیاں غار دے اندر پناہ لئی، بارش آ گئی، اندھیری تے طوفان آ گیا، غار اندر ایک پتھر ڈگیا تے غار دا منہ بند ہو گیا تے تراوے بندے کہن لگے اللہ کولوں دعا کریے اللہ ساڈی اس مشکل نو آسان فرمائے۔ اے ترے بندے تسی بس اینا ہی حساب لا لو کہ عرش والے نو کنے کو چنگے لگے ہون گے۔ جبریل علیہ السلام نو بھیجا، جا جبریل میرے حبیب نو انہاں تینہ دی گل سنا کے آ۔ آپ تے جانتے نہیں سن کہ کون نے، انہاں دا علاقہ کی ہے، انہاں دے نام کی نے۔ اللہ اکبر کبیرہ۔ ہون غار اندر پھنس گئے نا تے ترواں نے آکھیا اپنے اللہ کولوں دعا کریے۔ ایک کہندے اللہ سونیا اللہ انی استاجرت اجیرا، میں ایک مزدور رکھیا بے فارق ارزن، ایک چاولاں دی مزدوری طے کر لی، اینے چاول تینوں دیاں گے، مزدوری طے ہو گئی۔ شام نو مزدوری چھٹ کے چلا گیا، ناراض ہو گیا پہ اے مزدوری تھوڑی ہے۔ کئی سال گزر گئے، مالک نے کی کیتا
ਉਸ ਚਾਵਲਾਂ ਨਾਲ ਕਾਰੋਬਾਰ ਕੀਤਾ, ਅੱਲਾ ਨੇ ਬਰਕਤ ਪਾਈ, ਸਾਲ ਹਾ ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ। ਕਈ ਸਾਲਾਂ ਦੇ ਬਾਅਦ ਉਹ ਬੰਦਾ ਆ ਗਿਆ, ਉਸ ਮਾਲਿਕ ਕੋਲ, ਉਹ ਮਜ਼ਦੂਰ ਲਿਆ ਮੇਰੀ ਮਜ਼ਦੂਰੀ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਇਹ ਜਿਹੜਾ ਰੇਵੜ ਹੈ ਨਾ ਸਾਰੇ ਦਾ ਸਾਰਾ, ਇਹ ਸਾਰੇ ਜਾਨਵਰ ਤੇਰੇ ਨੇ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੇਰਾ ਤੇਰਾ ਕੋਈ ਮਜ਼ਾਕ ਬਣਦਾ? ਮੇਰਾ ਤੇਰਾ ਕੀ ਮਜ਼ਾਕ ਹੈ? ਤੂੰ ਮਾਲਿਕ, ਮੈਂ ਮਜ਼ਦੂਰ, ਮੇਰੀ ਬਸ ਮਜ਼ਦੂਰੀ ਦੇ ਦੇ। ਉਹਨੇ ਫਿਰ ਗੱਲ ਸਮਝਾਈ ਵੀ ਮੈਂ ਉਸ ਤੇਰੀ ਮਜ਼ਦੂਰੀ ਨਾਲ ਕੰਮ ਕੀਤਾ, ਅੱਲਾ ਨੇ ਬਰਕਤ ਪਾਈ ਹੈ, ਤੇ ਇਹ ਸਾਰਾ ਜਾਨਵਰਾਂ ਦਾ ਰੇਵੜ ਇਹ ਉਸੇ ਮਜ਼ਦੂਰੀ ਦੀ ਬਰਕਤ ਹੈ। ਹਦੀਸ ਪਾਕ ਜਾਂਦਾ ਫਮਾ ਤਾਰਕਾ ਵਾਹਿਦ ਮਿਨਹੁਮਾ, ਉਹ ਮਜ਼ਦੂਰ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਜਾਨਵਰ ਹਿੱਕ ਕੇ ਲੈ ਗਿਆ, ਇੱਕ ਵੀ ਬਾਕੀ ਨਹੀਂ ਛੱਡ ਕੇ ਗਿਆ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਇਹ ਵਾਕਿਆ ਜਨਾਬੇ ਜਬਰੀਲ ਨੂੰ ਸੁਣਾਇਆ, हजरत जबरील ने अल्लाह दे पाक हबीब नूं सुनाया, आपने सहाबा नूं सुनाया, सहाबा ने ताबेईन नूं, चलदियां चलदियां हजरत इमाम बुखारी रहमतुल्लाह अलैह उन्हां कोल वाकिया पहुंचिया। आपने अपनी किताब सही बुखारी दे अंदर इस वाक़े नूं नकल कीता। ते अज गुजरात के अंदर एक फकीर तुहानू वो वाक़या सुना रहा है। जरा तुसां बस इन्नी गल सोचनी है कि वो त्रै बंदे अल्लाह नू किड्डे को चंगे लगते होंगे। ऐ सारे लै जा, वो सारे जानवर लै गया। अल्लाह सोनिया इन कुंतु फालतु हाजा मिन खशियतिका फफर्रिज अन्ना। अल्लाह अज साडी मुश्किल ते मुसीबत है, अज अल्लाह सोनिया असी गार दे अंदर फनस गए ते गार दे अंदर पत्थर डिग पिया और मुंह बंद हो गया, या अल्लाह इस पत्थर नू पीछे हटा दे। दूसरा बोलिया अल्लाह सोनिया मेरे वडेरे माँ बाप कमज़ोर ते ज़ईफ, शाम नू मैं दूध लैके आउंदा ते पहले अपने माँ बाप नू पिलांदा, बाद अंदर अपने बीवी बच्चियां नू। अल्लाह सोनिया एक दिन ऐसा होया मैं दूर चला गया, शाम नू लेट आया ते मैं दूध लैके अपने माँ बाप के सराने खड़ा हो गया ते माँ बाप आराम फरमा रहे ने, आराम करते ने ते माँ बाप की नींद नू खराब करना भी गुनाह जे। नौजवानों लिखो, माँ बाप की नींद नू खराब करना भी गुनाह है ते हराम है, नजायज़ है। अल्लाह सोनिया ओ मैं अपने माँ बाप के सराने खड़ा रहा, बच्चे बिलकते रहे, लेकिन मैं क्या नहीं, मेरा एक दोस्त है स्कूल टीचर गुजरांवाले के अंदर रिटायर हो गया है, अल्लाह सच्चा जानता है। ऐ सुन लो बात, जिन्नी देर उस बंदे ने सर्विस की है ते स्कूलों तनख्वाह लैके आया है ते सारी दी सारी तनख्वाह 1 रुपया भी नहीं विचों पकड़िया, लिया के ते अपनी वालदा ते हाथ दे विच रख दी। पूरी जिंदगी सारी सर्विस ते अपनी बीवी नूं भी कहा, बच्चियां नूं भी कहा, जिन्हें खर्चा लेना है जाओ मेरी मां कोलों मंगो जाके, ते आप भी अम्मी 10 रुपये दे आ जे, अम्मी 20 रुपये दे आ जे। हैं अल्लाह अकबर, ये काम बड़ा मुश्किल है माँ बाप के हाथ से, ते माँ बाप ने कित्थे लिया जाना, आ जाके तुहानू ही खुआना ने ना, सिर्फ उन्हां कोलों दुआवां। अल्लाह सोनिया मैं तेरी रजा वास्ते खड़ा रहा, इन कुंतु फालतु हाजा मिन खशियतिका फफर्रिज अन्ना, या अल्लाह अज साडी मुश्किल दूर फरमा, इस पत्थर नू पीछे कर दे। तीसरा बोलिया अल्लाह सोनिया एक औरत खातून साडी अजीजा ते रिश्तेदार, मैं उहदे नाल ज़िना ते बुराई करना चाहना, बुराई करना चाहना, मुंह काला करना चाहना, लेकिन ओ अल्लाह के डर तो इस काम वास्ते तैयार नहीं हुंदी। एक दिन मजबूर हो गई, लाचार मजबूर हो के ते मेरे दरवाजे ते आ गई, ते मजबूर हो के बुराई वास्ते तैयार हो गई, ते एक अशरफी हजार ओदा मामला तय हो गया। जिस वक्त बुराई का वक्त आया उस औरत ने क्या, इत्तकिल्लाह वला तफुज़्ज़ल खातम इल्ला बिहक्किहा। अरे नौजवान अल्लाह तो डर जा, अल्लाह पाक ने इस काम नू हराम करार दिता है। वला तफुज़्ज़ल खातम इल्ला बिहज़्ज़िहा इल्ला बिहक्किहा, ए काम ना कर, अल्लाह ने इस काम नू हराम करार दिता है।
تے زارو قطار رونا شروع کر دیتا تے جسم کپ کپے اندر کمن لگ پئی. او بندہ رب تو ڈر گیا تے کہن لگا لا سونیا میں برائی تو پیچھے ہٹ گیا. جیڑا بندہ پاک دامن ہے تے حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے باب قائم کیتا ہے ایک جگہ تے دو جگہ تے باب و اجابت من بر والدی ہے. اور جیڑا بندہ ماں باپ دا خادم ہے اللہ اس دیاں دعاواں قبول فرماندا ہے تے جیڑا بندہ پاک دامن ہے اللہ اس دیاں دعاواں قبول کردا ہے تے جیڑا بندہ مزدور دی مزدوری پوری دے وے اللہ اس دیاں دعاواں قبول فرماندا ہے. اللہ سونیا میں تیری رضا واسطے کم کیتا سی اج اس پتھر نو پیچھے کر دے. اللہ نے حکم دیتا وہ پتھر پیچھے ہٹ گیا. تیناں دی دعا اللہ نے قبول فرمائی تے میرے رب نے مشکل نو آسان فرما دیتا. جیڑا بندہ پاک دامن ہے او دا ٹھکانہ اللہ پاک دی جنت ہے. اللہ دیاں دعاواں بھی قبول کردا ہے. میں اللہ دے پاک پیغمبر دی ایک حدیث سناواں تے بات اگے چلاواں. فرمایا من یضمن لی ما بین لحییہ ورجلیہ. جیڑا بندہ دو چیزاں دی ضمانت دے دے وے اپنی شرمگاہ دی تے اپنی زبان دی. اپنی شرمگاہ تے اپنی زبان دی. من یضمن لی ما بین لحییہ ورجلیہ ازمن لہ الجنہ. میں اللہ دے نبیاں دا امام تے رب دا حبیب ہو کے اعلان کرنا کوئی بندہ دو چیزاں دی ضمانت دے دے وے اپنی شرمگاہ دی تے اپنی زبان دی ازمن لہ الجنہ تے میں اس بندے نو جنت دی ضمانت دے دینا. سبحان اللہ. آؤ ذرا میرے نال چلو اللہ پاک دا پاک کلام. اللہ پاک نے فرمایا قل تعالوا اتلو ما حرم ربکم علیکم اللہ تشرکوا بہ شیئا. سجاد کھولو نا جی صاحب. اللہ پاک نے اس آیت دے اندر 5 حرام چیزاں دا تذکرہ فرمایا ہے. اے دیکھو اللہ دا کلام کھلا. آؤ میں تانوں پڑھ کے سناواں. اللہ پاک نے جنہ چیزاں نو حرام قرار دیتا ہے ایک آیت اندر 5 اس تو اگلی اندر 4 اس تو اگلی اندر 1. اللہ پاک نے 10 چیزاں دا تذکرہ فرمایا. قل تعالوا اتلو ما حرم ربکم علیکم اللہ تشرکوا بہ شیئا. اللہ پاک دا شریک نہ کھڑیا کریا کر. وبالوالدین احسانا تے ماں باپ نال احسان کریا کر. اللہ نے ماں باپ دی نافرمانی نو حرام قرار دیتا ہے. ولا تقتلوا اولادکم من املاق. اپنی اولاداں نو قتل نہ کریا کر بھوک تے افلاس دے ڈر تو. من املاق نحن نرزقکم وإیاہم ولا تقربوا الفواحش ما ظہر منہا وما بطن. اللہ سونے نے بے حیائی نو حرام قرار دیتا ہے. ما ظہر منہا ظاہری طور تے دن دے اندر تے بازاراں دے اندر بے حیائی حرام. ما ظہر منہا وما بطن. اے سن میرے نوجوان بیٹیا رات نو اپنے بستر دے اندر اوپر بستر لے کے تے اندر موبائل رکھ کے اس موبائل دے اندر جڑی بے حیائی کرنا ہے اللہ پاک نے اس نو بھی حرام قرار دیتا ہے. ولا تقربوا الفواحش ما ظہر منہا وما بطن. نہ تیرے استاد نو پتا نہ تیری امی نو خبر نہ تیرے باپ نو علم. بستر دے اندر بیٹھ کے موبائل چلایا فیس بک یوٹیوب تے بے حیائی دے پروگرام تو اندر بیٹھ کے دیکھ رہے ہیں. اللہ پاک نے دیکھ اپنی پاک کلام ایک قرآن ہے. قرآن جو تو کرنا سی نا موبائل دے اندر بستر دے اندر اللہ نے اودا بھی تذکرہ فرما دیتا. ولا تقربوا الفواحش ما ظہر منہا وما بطن.
بے حیائی دے قریب نہ جا، نہ ظاہری نہ باطنی. ولا تقتلوا النفس التي حرم الله الا بالحق ذلكم وصاكم به لعلكم تعقلون. اور میری تیری تے بات ہی کوئی نہیں، میں تے تسی کس باغ دی مولی ہاں. اللہ پاک نے فرمایا یا نساء النبی من یأت منکن بفاحشۃ مبینہ یضاعف لها العذاب ضعفین وکان ذلک علی اللہ یسیرا. اے نبی دی بیویاں، یا نساء النبی، ساڈیاں عورتاں تے ساڈیاں خواتین کس باغ دی مولی نے فرمایا یا نساء النبی، اے نبی دی بیویاں، من یات منکن بفاحشۃ مبینہ یضاعف لها العذاب ضعفین وکان ذلک علی اللہ ومن يقنط منكن لله ورسوله وتعمل صالحا نؤتها اجرها مرتين واعتدنا لها رزقا كريما. تے جیڑی فرما بردار بن جائے، شرم و حیا والی تے عزت والی، اللہ پاک نے او دے واسطے تے اجر عظیم تیار کیتا ہے. اگے سن ذرا دھیان نال، یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا. غیر بندیاں نال نرمی نال بات نہ کریا کرو. وقلنا قولا معروفا وقرن فی بیوتکن، اپنے گھر اندر ٹکیاں رہو، اپنے گھر اندر قرار پکڑو. وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی وَأَقِمْنَا الصَّلَاةَ وَآتِينَا الزَّكَاةَ وَأَطِعْنَا اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. وَاذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خبیرا. سجاد کھولو ہاں. اللہ پاک نے 10 صفتاں بیان فرمائیاں. اے دیکھو اللہ پاک دی کھلی ہوئی کتاب، صرف اسی گنتی کرتے جاؤ. فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین گنتی کرو نا. ان المسلمین والمسلمات 1، نمبر 2 والمؤمنین والمؤمنات. کنیاں چیزاں ہو گئی ہیں؟ 2. ماشاءاللہ گندے نے پہ ساتھی. والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات. اللہ دے فرما بردار بندے تے اللہ دی فرما بردار عورتاں تے خواتین. والصادقین والصادقات، سچ بولن والے مرد تے سچ بولن والیاں عورتاں. والصابرین والصابرات، صبر کرنے والے مرد تے صبر کرنے والیاں عورتاں. والخاشعین والخاشعات، اللہ دے سامنے جھکن والے بندے تے اللہ دے سامنے جھکن والیاں خواتین. والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات، صدقہ کرنے والیاں عورتاں تے صدقہ کرنے والے مرد. والمتصدقین والمتصدقات، صدقہ اے دے شانہ بشانہ آندے نے نا، عورت تے مرد شانہ بشانہ اور شانہ بشانہ. اینا 10 صفتاں دے اندر اسلام اندر تے ایمان اندر، فرما برداری اندر، سچ بولن اندر، اللہ دے سامنے ہاں شانہ بشانہ ہے وے. تے میں ایت دا نمبر دساں
تے ایت دا نمبر نوٹ کر کے لے جاؤ اپنے گھر اندر جا کے. سورت دا نام سورت احزاب. سورت احزاب تے 22واں پارا, 22ویں پارے دا پہلا ہی صفحہ, ایت نمبر 35. ایت نمبر 35 جے. اے اپنے گھران جا کے مطالعہ کرو گے نا, کہو انشاءاللہ ہاں شانہ بشانہ کندھے سے کندھا, مرد عورتاں ہاں ہاں, اسلام میں, ایمان میں, فرما برداری میں, رکوع میں, صدقہ کرنے میں. والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات. اللہم بلغنا رمضان. اللہ سونے سانو سارے رمضان ویکھنا نصیب فرما. رمضان دیاں تراویحاں, رمضان دا قرآن تے اللہ پاک چاہے تے آواز مارے منو تے تانوں رمضان اندر اللہ مکہ مدینہ لے جائے. آکھو آمین. ماشاءاللہ قاری صاحب تلاوت کر رہے سن نا, اللہ سچا جانتا ہے میرا دل کیتا آج درس رہ نہیں رہیے, تلاوت ہی سنتے رہیے ہیں. خانہ کعبہ چلے جاؤ, مدینہ پاک چلے جاؤ, ساری رات جناب عشاء دی نماز ہے, اس تو بعد نماز تراویح ہے, پھر جناب قیام اللیل ہے, پھر جناب فجر دی نماز ہے. ساری رات قرآن سنتے رہو, نہ نیند آوے نہ تھکاوٹ ہوئے. صلی اللہ علیہ وآلہ وسلم. فرمایا روزہ رکھن والے مرد, روزہ رکھن والیاں عورتاں, بیا شانہ بشانہ اللہ نے قرآن وچ بیان کر دیتا ہے. شانہ بشانہ کندھے سے کندھا ہے وے, کتھے وے؟ سورت احزاب دے اندر ہے, آیت نمبر 35 دے اندر ہے. فرمایا والصائمین والصائمات, روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں. والحافظین فروجہم والحافظات, اپنی شرمگاہاں دی حفاظت کرن والے مرد تے اپنی شرمگاہاں دی حفاظت کرن والیاں عورتاں. والذاکرین اللہ, توجہ میرے ال بھائی, والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما. شانہ بشانہ سنتے ہونا کندھے سے کندھا. اے دیکھو تو آڈے سامنے اللہ دی کتاب, اللہ پاک دی پاک کتاب دا 22واں پارا, سورت دا نام سورت احزاب, آیت نمبر 35. بال کی اندر 35 صحیح میں بولیا نا. اے جے گھر اندر جا کے مطالعہ کرو, اللہ سانو قرآن پڑھن دی توفیق عطا فرمائے. آؤ ذرا ایک اور مقام تو اللہ پاک دے پاک کلام دی سیر کر لو. فرمایا بسم اللہ الرحمن الرحیم. توجہ بھائی, قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون. اے بندے مومن کامیاب ہو گئے جڑے اپنی نمازاں خشوع کرنے والے, زکات ادا کرنے والے تے لغو باتاں تو پرہیز کرنے والے. والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم. میں پہلا حدیث سنائیے, اللہ دے پاک نبی نے 5 بندیاں دا 5 خواتین دا تذکرہ فرمایا. 5 دا ماں, بیٹی, بہن, پھوپھی تے خالہ. کوئی چاہتا ہے کہ میری ماں, میری بیٹی, میری بہن تے میری پھوپھی, میری خالہ نال کوئی زنا کرے؟ تے کوئی بھی نہیں چاہتا. تے پھر تو کیوں بریاں سوچاں سوچ میں؟ فرمایا والذین هم لفروجہم حافظون الا علی ازواجہم
او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین۔ او کتے کھے کھانا ہے، او یہ ڈنگراں دا کام ہوندا ہے، ڈنگر نہیں پہچان کرتے اب ماں ہے یا دھی ہے بہن ہے۔ الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین۔ فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذین هم لأماناتهم وعہدهم راعون والذین هم على صلواتهم يحافظون اولئک ہم الوارثون۔ اللہ سونیا جیڑا بندہ پاک دامن ہے، جیڑی عورت پاک دامن ہے، انہوں کی ملے گا؟ فرمایا اولئک ہم الوارثون الذین یرثون الفردوس ہم فیہا خالدون۔ فرمایا جدوں اللہ پاک کو جنت منگو نا تے جنت الفردوس منگیا کرو، تے جیڑا بندہ پاک دامن ہے، جیڑی عورت پاک دامن ہے، او دے واسطے اللہ نے جنت الفردوس تیار کیتی ہے۔ تے جیڑا بندہ ناپاک ہے، جیڑی عورت ناپاک ہے، اللہ دے پاک نبی کریم فرمایا، صحیح بخاری شریف دی حدیث ہے، کتاب و تعبیر رویا، کتاب و تعبیر رویا تے صحیح بخاری اس چیپٹر دی سب تو آخری حدیث تے حدیث تے راوی حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالی عنہ، حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالی عنہ، اللہ دے پاک نبی نے فرمایا میں 4 بندیاں نو ویکھیا ہے، اللہ نے دکھایا ہے 4 بندیاں نو عذاب ہو رہا ہے۔ ایک بندہ جڑا سود کھان والا ہے، او خون دی نہر دے اندر غوطے کھا رہا ہے، اللہ دے فرشتیوں نو پتھر مار رہے نے۔ دوسرا بندہ جیڑا نماز ٹائم سویا رہندا ستا رہندا ہے، اللہ دے فرشتے او دے سر چ پتھر مار دے نے، پتھر مار کے او دا سر کیما کر دیندے نے۔ اے کیڑا ہے؟ جڑا فرض نماز دے ٹائم ستا رہندا ہے۔ تے تیسرا بندہ فرمایا جھوٹ بولدا ہے جڑا، اونوں بھی عذاب ہو رہا ہے، اللہ پاک او دے منہ نو، او دے نک نو، او دیاں اکھاں نو لوہے دیاں آریاں نال گردن تک اللہ دے فرشتے چیر دینے پہ۔ تے ایک او بے نصیب بندہ تے بی بی فرمایا میں دیکھیا ہے، اللہ دے پاک پیغمبر فرما رہے نے جہنم دا تندور، ایک جہنم ہے نا اوہی بڑی گرم ہے، اور وہ دی اگ جڑی ہے دنیا دی اگ نالوں 70 گنا زیادہ گرم ہے۔ فرمایا جہنم نہیں، جہنم دا تنور جڑا ہے او دے وچ کچھ لوگ سڑتے تے بالدے نے پہ۔ اللہ پاک اے کون نے؟ فرمایا اے پلیت بندے تے پلیت بیبیاں، تے کئی بندے بڈھے ہو کے بھی زانی ہوندے نے، بڈھے ہو کے بھی۔ اللہ دے پاک پیغمبر دی حدیث سن لو، فرمایا ثلاثۃ لا یکلمہم اللہ یوم القیامت ولا ینظر الیہم ولا یزکیہم ولہم عذاب علیم۔ الشیخ الزانی، ایک بڈھا بندہ، بڈھے بندے اللہ جانتا ہے، بڑھاپے دے اندر بھی زانی تے بدکاریاں کردا ہے، بڑھاپے دے اندر تے دوسرا فرمایا الملک الکذاب، جھوٹا بادشاہ، جھوٹ بولن والا، تے بڈھا زانی تے جھوٹا بادشاہ، تے تیسرا فرمایا والعائل المستکبر، فقیر بندہ، ماڑا بندہ، غریب بندہ جڑا تکبر کردا ہے۔ اللہ پاک تے نہ تیناں بندیاں نو گناہاں تو پاک نہیں فرمائے گا، نہ انہاں ول نظر کرم کرے گا۔ جیڑا بندہ پاک ہے اور جیڑی عورت پاک ہے، او تے اللہ پاک دی جنت دی وارث ہے۔ اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ کئی بندے نا بڑے سیانے ہوندے نے، ایک لڑکا تے لڑکی آپس وچ زنا کردے، بدکاری تے برائی، تے پتہ کی آندے نے اچھا قاری امین صاحب اے دسو اے لڑکی تے لڑکا جڑے نے نا ان آپس وچ زنا کیتا ہے تے کھے کھاندے نے؟
ਤੇ ਇਹਨਾਂ ਦਾ ਨਿਕਾਹ ਹੀ ਨਾ ਪੜ ਦਈਏ। ਓਏ ਕਿਵੇਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨਾ ਹੈ? ਓਏ ਨਿਕਾਹ ਹੁੰਦਾ ਨਹੀਂ ਹੂੰ, ਪੜ ਵੀ ਲੈ, ਭਾਵੇਂ ਮੈਂ ਪੜਾਂ ਭਾਵੇਂ ਕਾਰੀ ਅਮੀਨ ਸਾਹਿਬ ਪੜਨ, ਇਹ ਨਿਕਾਹ ਨਹੀਂ ਜੀ ਹੁੰਦਾ। ਇਹ ਤੁਹਾਨੂੰ ਕਿਹਨੇ ਆਖਿਆ ਨਿਕਾਹ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ? ਇਹ ਵੇਖੋ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦਾ ਪਾਕ ਕਲਾਮ, ਅੱਲਾਹ ਸੋਹਣੇ ਨੇ ਦੋ ਬੰਦਿਆਂ ਦੀ ਇਕੱਠੀ ਮਿਸਾਲ ਬਿਆਨ ਫਰਮਾਈ। ਅਜ਼ਾਨੀ, ਇਹ ਦੇਖੋ ਖੁੱਲੀ ਕਿਤਾਬ, ਲਾ ਯਨਕਿਹु इल्ला ज़ानियतन औ मुशरिकतन वज़्ज़ानियतु ला यनकिहुहा इल्ला ज़ानिन औ मुशरिकुन व हुर्रिम ज़ालिका अलल मुमिनीन। फरमाया ज़ानी बंदा वो ज़ानिया औरत नाल या मुशरक नाल निकाह करदा है, ते जिहड़ी ज़ानिया औरत है वो निकाह कर दिए ज़ानी मर्द नाल या मुशरक नाल। अल्लाह पाक ने ज़िना ते शिरक दी मिसाल एक कैत अंदर बयान फरमाई। क्यों मला? ज़ानी बंदा ते ज़ानी औरत एक थां ते खलोंदे नहीं, ते शिरक वाला बंदा भी एक थां ते नहीं खलोंदा। अल्लाह सोने ने इको ऐत अंदर दुआं दी मिसाल बयान फरमाई। एक बंदा आया ना नबी अलैहिस्सलातु वस्सलाम कोल, आप दा सहाबी है, नाम ओदा मरसद में नबी मरसद है। अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम एक औरत है मक्का पाक दे अंदर, नाम उसदा अना के ते जहलियत दे अंदर पुराने जमाने च इस्लाम तो पहला मेरा ओदा ताल्लुक हुंदा सी, हुण मैं ओदे नाल निकाह कर ला? फरमाया ना, व हुर्रिम ज़ालिका अलल मुमिनीन। एक बंदा ना मदीना पाक दे अंदर ओदे कोलों गलती हो गई, गुनाह हो गया, ऐब हो गया। अल्लाह दे पाक नबी कोल आया, आके अर्ज करदा है तहिरनी या रसूल अल्लाह, अल्लाह दे नबी मैनू पाक करो, मैनू पाक करो, मैं कबर ते जहन्नम दे अज़ाब तो बच जावां, मैनू दुनिया ते पाक करो, दुनिया ते मैं पाक हो जावां। अल्लाह दे पाक नबी हुक्म दिता, संसार कर दिता गया, रजम कर दिता गया। कईयां ने आख्या वेखो इन्हें अपनी जान ही गवा ली जे। फरमाया सुन लो, लक़द ताबत तौबतन ला क़समत बैन सबईना ला वसियतहुम। ए रब दा वली है, गलती कीती है ते आखरत दी रसवाई तो बचन वास्ते और दुनिया के अंदर इन्हें सजा कबूल कर लईए, इन्हें ऐसी तौबा कीती है। अगर 70 बंदियां नूं तकसीम करो, अल्लाह 17 नूं ही अपनी जन्नत दा वारिस बना देवे। एक औरत आई, अल्लाह दे नबी मेरे कोलों गलती हो गई, ताहिरनी मैनू पाक करो, गलती हो गई, गुनाह हो गया। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम हुक्म देता है, इनू संसार कर दियो, रजम कर दियो। रजम कीता ते कईयां ने फिर गल्लां कीतियां जड़ियां नामुनासिब सन। आपने फरमाया सुन लो ए बीबी, लक़द ताबत तौबतन लो कुसिमत बैन अहलिल मदीना लवसियतहुम। इस अल्लाह दी बंदी ने ऐसी तौबा कीती है, अगर सारे मदीने ते तकसीम कर दी जाए, अल्लाह सारियां नूं माफ करके अपनी जन्नत दा वारिस बना देवे। तौबा कीती कादे वास्ते कि कल क़यामत दी रसवाई तो बच जाइए, जहन्नम के अजाब तो बच जाइए। और दोस्तों ए देखो 4 उंगलियां औरत वास्ते फरमाया, सिर्फ 4 काम कर लवे। 4 काम, वो 4 काम केड़े ने? अलमरअतु इज़ा सल्लत खम्सहा वसामत शहरहा वसामत शहरहा वहफिज़त फरजहा वअतात बालहा। एक बीबी 4 काम कर लवे, 5 नमाज़ां, रमज़ान दा रोज़ा, खामन दी इताअत, अपनी शर्मगाह दी हिफाजत, 4 काम कर लवे, अल्लाह इहदे वास्ते अपनी जन्नत दे 8 दरवाजे खोल देगा। जिस दरवाजे तो चाहे दाखिल हो जाए, जेड़ा बंदा पाक है, औरत पाक है, ओदा ठिकाना ते जन्नत है, ते जेड़ा नापाक है वो जहन्नमी है। ते एक काम शुरू पता जे किथों हुंदा है? हजरत कारी अमीन साहब तशरीफ, ओए अल्लाह दा शुक्र अदा करया करो, ऐस मस्जिद दे नमाजियो ते इलाके वालियो, अल्लाह ने तुहानू दरवेश अता फरमाया।
اللہ دا شکر ادا کریا کرو. ایویں دے اللہ دے بندے کتھوں لبدے جے؟ اللہ نے تانوں عطا فرمائے نے. اللہ پاک انہاں دے علم عمل چ برکت فرمائے. دوستو ساتھیو اس بات نو اچھی طرح سمجھ لو کہ جیڑی عورت 4 کام کرے او دے واسطے جنت دے 8 دروازے کھلے نے. اللہ پاک سانو انہاں آیات اور احادیث مبارکہ تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میں 2 دعاواں سناواں تے دھیان میرے ال کرو. اللہم آت نفسی تقواہا. ایک قاری صاحب کول بیٹھ کے تے دعاواں یاد کرے آجے. اللہم آت نفسی تقواہا وزکھا وانت خیر من زکاہا. اللہ سونیا میرے دل نو پاک کر دے, مینوں متقی بنا دے, تقوی عطا کر دے. اللہم آت نفسی تقواہا وزکھا وانت خیر من زکاہا. دوسری دعا دھیان میرے ال. اللہم انی اسألک التقی والہدی والعفاف والغنا. اللہ سونیا مینوں پاک کر دے. اور ایک کام شروع کتھوں ہوندا ہے؟ دھیان میرے ال کرو. میں بات سناواں تے اپنا مضمون سمیٹا. فرمایا کتب علی ابن آدم حظہ من الزنا ادرک ذلک لا محالۃ. ایک کام شروع کتھوں ہوندا ہے؟ زنا والا. سب تو پہلا جڑی پہلی سیڑھی ہے نا, فرمایا او جے اکھاں. اے ویندے بیبیاں اللہ اکبر. تے او جڑے نے نا ایڈورٹائز والے, مشہوری والے, انہوں نے کی کیتا ہے کہ بے حیائی دیاں تصویراں بنا کے پورے ملک دے اوپر اچھیاں کر کے لا دیتیاں نے کہ گڈیاں بھی تھلیوں لنگن, ٹرک بھی تھلیوں لنگن, کاراں بھی تھلیوں, سارے تھلے تے بے حیا بی بی دی تصویر اچھی سارے ملک دے اندر. ایک میرا شاگرد ہے گجرانوالے, تے انہیں ٹاؤن بنایا ہے, بڑا بڑا ٹاؤن, پورے شہر چوں بڑا. تے مینوں کہن لگا استاد محترم سن لو, جب تک میں زندہ ہاں میرے ٹاؤن دی کسی سڑک تے کوئی بندہ تصویر نہیں لا سکتا. ہاں میں کہڑا کراچیوں آیا, میں تانوں اے گلاں سنا رہا. فرمایا کتب علی ابن آدم حظہ من الزنا ادرک ذلک لا محالۃ فزنا العین النظر. اے بدکاری دا کام شروع کتوں ہوندا ہے؟ پہلی سیڑھی اے جے اکھاں تو کام شروع ہوندا ہے. اکھاں چ ویندا نا بیبیاں, بھاویں موبائل چ ویکھ لے تے بھاویں خبراں چ ویکھ لے تے چاہے تصویر بے حیائی والی سڑکاں دے اوپر ویکھ لے, ایتھوں کام شروع ہوندا جے. تے ابتدا انشاءاللہ اساں بھی اپنے گھروں کرنی ہے, اپنے گھر دے اندر جا کے اج اعلان کرنا ہے ارائیت الحم والمیت. کسے عورت دا دیور تے جیٹھ او موت ہے, ماموں دا بیٹا, چاچے دا بیٹا, انہاں تو پردہ کرنا فرض ہے. تے اج اپنے گھر جا کے اعلان کرو گے کہ وہ انشاءاللہ. وہ یار ڈرتے کیوں؟ آکھو انشاءاللہ کر لو گے. ہاں اللہ پاک دے توفیق نال اے زنا دا کام پہلا سٹیپ فرمایا اللہ دے پاک نبی کریم علیہ الصلوۃ والسلام نے. کتب علی ابن آدم حظہ من الزنا ادرک ذلک لا محالۃ. زنا دی پہلی سیڑھی, زنا بدکاری دی پہلی سیڑھی اکھاں. فرمایا فزنا العین النظر وزنا اللسان النطق. تے پھر بندہ اپنی زبان نال زنا والیاں باتاں کردا ہے. وزنا الاذن الاستماع, تے کناں دا زنا کردا ہے, بے حیائی دیاں باتاں سندا ہے. سب تو پہلا اکھاں دا زنا, یہ پہلی سیڑھی, اکھاں دا زنا, کناں دا زنا, زبان دا زنا. اور فرمایا والقلب, پھر دل دا زنا, دل دے اندر اس بات دے بارے سوچ دے. تے آخری مرحلہ
بل فرج یصدق ذالک و یکذبہ، آخر تے جا کے پھر کھے کھاندا ہے، زنا کردا ہے اور بدکاری کردا ہے۔ تے شروع کتوں ہے؟ اکھاں تو پہلی سیڑھی ہے جی۔ اس واسطے دوستو بھائیو، میں تے تسی اپنیاں اکھاں نوں زنا تو بچا کے رکھیے، آکھو آمین۔ تے میں صدقے جاواں، قاری صاحب کتھے گیا جنہاں تلاوت کیتی ہے؟ ہیں او ماں اللہ دے نیک بندے میرے کول آؤ نا ذرا، اے پتہ ہے نا تلاوت کتوں کیتی ہے؟ ماشاءاللہ بڑا سونا اللہ پاک دا پاک کلام سورہ یوسف، سورہ یوسف دیاں تلاوتاں تے اللہ پاک نے سورہ یوسف دے اندر کل 12 رکوع تے 12واں پارا، اور اسی طرح فرمایا 12 رکوع تے 12واں پارا تے یوسف علیہ السلام دے بھائی بھی 12، یہ 12 دی ایک چین چل دی ہے۔ اللہ پاک نے اپنے پاک نبی جناب یوسف علیہ السلام دا تذکرہ فرمایا، براودتہ اللاتی، اے دیکھو اے اللہ پاک دی پاک کلام، اے قاری صاحب نے سورہ یوسف بھی تے سنائیے، براودتہ اللاتی ہوا فی بیتہا ان نفسه وغلقت الابواب وقالت هيت لك قال معاذ اللہ۔ ایک بی بی جدا نام لوکاں نے زلیخا رکھیا ہے، لوکاں نے، قرآن حدیث وچ کوئی نہیں، سن لیا جی نا، قرآن لوکاں نے بنایا ہے۔ قال معاذ اللہ، اللہ دی پناہ، اللہ دی پناہ، معاذ اللہ، انہو ربی احسن مثوایا انہو لا یفلح الظالمون۔ ارے بی بی اللہ نے زنا نو حرام قرار دیتا ہے، معاذ اللہ، قال معاذ اللہ، اللہ دے سونے نبی نے فرمایا سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، سجاد کھولو، فرمایا 7 بندے اللہ انہاں نوں سایہ دے گا، اپنا سایہ۔ لوگ کہندے نے کہ نبی پاک دا سایہ کوئی نہیں، حدیث چمدا ہے اللہ دا بھی سایہ ہے، اللہ دا بھی سایہ ہے، نبی پاک دا بھی، اے لوکاں نے بنایا ہے۔ سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، اللہ پاک اپنے پیارے چہیتے تے لاڈلے 7 بندے اللہ انہاں نوں سایہ دے گا۔ سجاد کھولو نا، گنتی کرو، ماشاءاللہ۔ پہلا بندہ الامام العادل، عدل انصاف کرنے والا حکمران تے امام، تے دوسرا فرمایا وشاب نشا فی عبادت اللہ۔ تے میں قاری امین صاحب دی موجودگی دے اندر اللہ دے گھر بیٹھ کے اعلان کراں تے تسی محبت نال سن لو، اج بھی انشاءاللہ ایسے جوان بچے موجود نے جنہاں دے بارے قسم دیتی جا سکتی ہے، نالے دے پاک، جیب دے پاک، جوانی دی عمر، بڈھے بندے دی گل نہیں میں کردا پیا، ماشاءاللہ اللہ پاک نے سانو ایسے ہونہار ہیرے شاگرد عطا فرمائے نے جنہاں دی پاک دامنی دی اسی قسم دے سکنے ہاں۔ فرمایا وشاب نشا فی عبادت اللہ، تے دوسرا او جوان، جوانی چڑھ دے، پروان چڑھ دے، پروان چڑھ دے فی عبادت اللہ، تے تیسرا فرمایا ورجل قلبہ معلق بالمسجد، جدا دل لگ دے تے مسجد دے اندر لگ دے، تے چوتھا فرمایا ورجلان تحابا فی اللہ اجتماع علیہ وتفرقا علیہ، محبت اللہ واسطے تے دشمنی اللہ واسطے، تے پنجواں فرمایا ورجل دعتہ امرأۃ ذات منصب وجمال فقال انی اخاف اللہ، تے جناب یوسف نے فرمایا قال معاذ اللہ، تے کہتا انی
اخاف اللہ اج بھی ہے نے ایسے پاک نوجوان اور انشاءاللہ تا قیامت رہن گے قال انی اخاف اللہ میں اللہ تو ڈرنا اللہ سونے نے اس کام نو حرام قرار دے دیتا ہے یہ نجائز ہے یہ حرام ہے انی اخاف اللہ تے چھواں فرمایا ورجل تصدق بصدقۃ بیمینہ فاخفاها سچے ہاتھ نال اللہ واسطے صدقہ کردا تے کھبے نو پتہ نہیں چلدا تے ستواں فرمایا ذکر اللہ خالیا ففاضت عینا کلا بہ کے تنہائی اندر اپنے اللہ دا ذکر کردا تے اکھاں چوں آنسو آ جاندے نے اے جوان جیڑا پاک ہے اللہ پاک دی جنت دا وارث ہے تے جیڑا نہ پاک ہے او جہنمی ہے تے جہنم میں جان والا ہے تے اے دعا اللہم اغفر ذنوبنا وطہر قلوبنا وحسن فروجنا قاری صاحب کو یاد کر لیا جے اللہم آت نفسی تقواها وزکها وانت خیر من زکاها اللہ سونیا اس مجلس دے برکت نال ساڈے ملک دے اندر ساڈے گھراں دے اندر اللہ سانو ساریاں نو پاک دم رہن دی توفیق عطا فرما حدیث پاک وچ ہوندا ایک بندہ بے نصیب تے بڈھا ہویا سی او دی عمر 100 سال دے قریب سی تے اس عمر دے وچ بھی او بس پیڑیاں حرکتاں تے پٹھے کم ہیں اللہ تعالیٰ معاف فرمائے اے اللہ ہی ہے جڑا اس طرح دی حفاظت کرنے والا ہے اس واسطے دوستو دعاواں بھی کرنیاں نے اللہ پاک دا پاک کلام بھی پڑھنا ہے تے انشاءاللہ جڑا پاک ہے او دا ٹھکانہ اللہ دی جنت ہے جڑا پلیت ہے تے پلیت نپاک ہون دی ابتدا کتھوں ہوندی ہے اکھ تو اے بھی گل یاد رکھنی ہے اے بھی حدیث پاک اندر ہے میں کولوں نہیں آکھیا اللہ سونا نیکی دی توفیق عطا فرمائے دین تے زندہ رکھے دین تے مارے اللہ پاک اس مجلس نو تا قیامت قائم فرمائے اس مجلس اللہ برکت فرمائے اس مجلس واسطے جڑے دعاواں کردے ہو تے جڑے خرچ کردے ہو کوشش کردے ہو اللہ سارے تے راضی ہو جائے بسم اللہ الرحمن الرحیم ہاتھ ذرا اونچے کرو اس طرح یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم وصلی علیہ ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا ربنا تقبل منا انك انت السميع العليم اللهم اشف مرضانا ومرضى المسلمين والمسلمات اللہ جتنے تیرے بندے مریض ہیں سب پہ رحمت فرما سب کو شفا عطا فرما صحت والی ایمان والی زندگی نصیب فرما اللہ ہمارے بھائی قاری امین صاحب کی والدہ محترمہ کو صحت والی شفا والی زندگی نصیب فرما رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک اللہم انا نسألک الجنة ونعوذ بک من النار اللہ
اللهم إنا نسألك الجنة ونعوذ بك من النار اللهم إنا نسألك الجنة ونعوذ بك من النار اللہ ہم سب کو پاک دامنی والی زندگی نصیب فرما اللہ ہمارے بھائی بہنوں کو پاک دامنی کی زندگی نصیب فرما ہمارے نوجوانوں کو پاک دامنی نصیب فرما اللہ ہمارے گھروں میں حیا والا ماحول پیدا فرما یا رب العالمین ہمارے ملک کی خیر فرما اللہ وطن عزیز پاکستان کی خیر فرما حکمرانوں کو عوام کو صراط مستقیم پر چلا اللہم طہر قلوبنا من النفاق وعملنا من الرياء وألسنتنا من الكذب وأعيننا من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور یا اللہ ہم سب کو ایمان صحت والی زندگی نصیب فرما بار بار حرمین شریفین کی حاضریاں نصیب فرما اللہ رمضان المبارک میں حرمین شریفین کی حاضری نصیب فرما اللہم اجعل القرآن العظیم ربیع صدورنا ونور قلوبنا یا اللہ اپنی پاک کتاب ہمارے دلوں کی بہار بنا ہمارے سینوں کا نور بنا اللہ جتنے تیرے بندے اور بندیاں پریشان ہیں سب کی پریشانیاں دور فرما بے اولادوں کو نیک اولاد عطا فرما اولاد والوں کی اولاد کو اپنے ماں باپ کی آنکھوں کی ٹھنڈک بنا یا اللہ جو اپنی اولادوں کے بگاڑ سے پریشان ہیں ان کی خاص الخاص مدد فرما اللہ جو اپنی بیٹیوں کے رشتوں سے پریشان ہیں ان کی خاص مدد فرما یا اللہ ان کو کسی کے در پہ نہ جانا پڑے کوئی چل کے سوالی بن کے ان کے در پہ آ جائے اللہ ہر مسلمان کی بیٹی اور بیٹے کے نصیب اچھے بنا یا اللہ اپنے اس گھر کی رونقوں میں برکت فرما جو خرچ کرتے ہیں ان کے مال جان کی خیر فرما یا اللہ جو علم سے تیرے گھر کو آباد کرتے ہیں تو ان کی دنیا آخرت کی خیر فرما میرے اللہ اللہم لا تردنا خائبین یا اللہ ہماری اولادوں کو نمازی بنا یا اللہ ان کو صحت ایمان والی زندگی نصیب فرما اے میرے اللہ جو ہم نے اپنی اولادوں کے لیے مانگا ہمارے بھائی اور ہماری بہنوں کی اولادوں کو اس سے بہتر نصیب فرما یا اللہ جتنے تیرے بندے اس مجلس میں مقروض ہیں سب کے قرضے دور کرنے کے بندوبست فرما میرے اللہ آسانی فرما یا اللہ جو خیر مانگی وہ عطا فرما جو نہیں مانگ سکے وہ بھی عطا فرما اللہ ہمیں ہر شر سے محفوظ فرما دنیا آخرت کی آسانیاں نصیب فرما دنیا آخرت کی عزت نصیب فرما اللہ جسے تو ذلیل کر دے اسے عزت کوئی نہیں دے سکتا جسے تو عزت دے دے اسے ذلیل کوئی نہیں کر سکتا اللہم اعزنا ولا تذلنا وزدنا ولا تنقصنا واکرمنا ولا تہنا وآتنا ولا تحرمنا اللہم انک عفو تحب العفو فاعف عنا یا منان یا اللہ یا سبحان یا اللہ یا دیان یا اللہ یا منان یا اللہ یا احکم الحاکمین یا اللہ یا اجود الاجودین یا اللہ یا ارحم الراحمین یا اللہ یا اول یا اللہ یا آخر یا اللہ یا ظاہر یا اللہ یا باطن یا اللہ
اللہ ہماری دعاؤں کو قبول فرما اللہم لا تردنا خائبین اللہم لا تردنا خاسرین اللہم حاذا الدعاء وإلیک الإجابہ اللہم حاذا الدعاء وإلیک الإجابہ ربنا تقبل منا انک انت السمیع العلیم ربنا واجعلنا مسلمین لک ومن ذریتنا امة مسلمة لک وارنا مناسکنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.